اسلامی جتنے بھی آئے ہیں تو آستانہ علیہ بزرگ ہے حضرت علی نو پوچھیا سنیا اے گل تے دسو تساں اے گل فرمائیے بھئی حضور فرمایا ہے کہ حضرت عمر جنتیاں دے چراغ نے حضرت علی نے فرمایا ہاں میں حضور کو سنیا ہے میرے لجپال آقا فرماندے سن کہ عمر جنتیاں دا چراغ ہے جڑی گل میں تھانوں دسنا چاہنا ہوں گل آ گئی ہے حضرت عمر نے کاغذ قلم لے لیا تے فرمایا سرکار ایتھے لکھ دیو حضور فرمایا ہے عمر جنتیاں دا چراغ ہے حضرت علی لکھ کے بدین دن بندے آندے نے شک کر دین میں آنا اکثر پنڈاں وچ کوئی گل ہوے نا تے مور لوانی ہوے سمجھ دے پیو کہ نہیں جلے گل نو مور لوانی ہوے اودوں اسٹام کرا دین کی کراندے نے اودوں اسٹام کراندے نے حضرت عمر نے اسٹام کروایا ایک ہوندا ہے جنتی ایک ہوندا ہے جنتیاں دا چراغ تے حضرت علی لکھ کے دتا ہے ہن میں آنا کہ حضرت عمر اے نام لکھواندے حضور آکھ چھڑیا ایتھوں اے جناب انہاں نال حضرت عمر دی اہل بیت نال محبت ہے کہ آپ نے جا کے گل حضور دی لکھوائی علی کولوں ہے تے جے کدی امام حسین فرمایا ہے نا آپ دے پتر نو بے ساڈے نوکر دا پتر ہے تاں وی جا کے لکھوا لے آیا تے سرکار ایتھے لکھ دیو بھی میں تہاڈا نوکر ہاں تے پتراں نو